میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنو، ماں دا رتبہ کی یہ سجنو سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بے شمار خوبیاں اور صفات عطا کیتیاں نے، بلکہ تمام خوبیاں اور تمام صفات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر اتم موجود نے۔ او خوبی نہیں، او صفت نہیں جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر موجود نہیں۔ جس چیز نو خوبی اور صفت کیا جا سکتا ہے، وہ ہر صفت ہر اچھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر موجود ہے۔ بلکہ اللہ پاک نے تمام انبیاء کرام علیہم السلام نو جتنیاں صفات اور جتنیاں خوبیاں عطا کیتیاں نے، اس تمام خوبیاں اور صفات بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر موجود نے۔ ایک صفت تو سارے انبیاء دے درمیان مشترکہ ہے کہ اللہ پاک دے نبی نے پیغمبر نے، لیکن بعض صفات ایسیاں نے
کوئی صفت اللہ نے کسے نبی نو عطا کیتی ہے، کوئی کسے نبی نو عطا کیتی ہے۔ جو خوبی ایک نبی دے اندر ہے وہ دوسرے اندر نہیں، جو دوسرے اندر ہے وہ تیسرے اندر نہیں۔ مثلا سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے خلیل نے، لیکن سیدنا موسیٰ علیہ السلام اللہ دے خلیل نہیں۔ سیدنا موسیٰ علیہ السلام کلیم اللہ نے، لیکن ابراہیم علیہ السلام کلیم اللہ نہیں۔ انبیاء نو اللہ نے ایسیاں صفات عطا کیتیاں نے جو دوسرے انبیاء دے اندر نہیں۔ بعض نو بعض دے فضیلت عطا کیتی ہے، اور بعض انبیاء تو مختلف خوبیاں اور صفات عطا کیتیاں نے، لیکن تمام انبیاء دیاں صفات اور خوبیاں اللہ پاک نے تواڈے اور میرے پیر و مرشد نو عطا کیتیاں نے۔ حسن یوسف، دم عیسیٰ، ید بیضا داری، آنچے خوباں ہمہ دارن تو تنہا داری۔ شاعر نے ایک شعر دے اندر ساری بات نو بیان کر دیتا ہے کہ تمام انبیاء دیاں جتنیاں صفات نے الگ الگ، اللہ نے وہ تمام صفات اور خوبیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر جمع فرما دیتیاں نے، اور صرف انبیاء دیاں ہی نہیں بلکہ سارے جہان دیاں۔ میں جس طرح کیا ہے کہ جس چیز نو اچھائی، صفت اور خوبی کیا جا سکتا ہے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے اندر موجود ہے۔ بہرحال آپ دیاں خوبیاں، آپ دیاں صفات بے شمار نے، کیونکہ آپ پوری کائنات دے وچوں بے مثل نے، بے مثال نے، لاجواب نے۔ لیکن میں خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر جس خوبی دا، جس صفت دا ذکر کرنا چاہنا، وہ ایسی صفت اور خوبی ہے جو اللہ نے سارے جہان وچ کسے نو عطا نہیں کیتی، اور اے صفت انبیاء دے اندر بھی موجود نہیں جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے عطا کی تھی۔ سابقہ انبیاء دے اندر بھی یہ خوبی موجود نہیں۔ کیڑی خوبی؟ توجہ، اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ پاک نے فرمایا اے کائنات دے لوگوں، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، البتہ تحقیق میرا محبوب نبی تواڈے اندر آیا ہے، مِّنْ أَنفُسِكُمْ، تواڈے وچوں، تواڈیاں جاناں دے وچوں، تواڈی نسل دے وچوں۔ میں قربان جاواں، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اہل کائنات دے وچوں کیوں مبعوث کیتا ہے؟ سننا تے عام نال جس برادری دا بندہ، جس قوم دا بندہ ترقی کر جائے، جس برادری دا بندہ اچے منصب تے پہنچ جائے، جس محلے دا فرد کسے اعلیٰ مقام تے پہنچ جائے، او برادری، او علاقے دے لوگ او دے تے فخر کر دینے۔ اگر کسے محلے دا فرد آرمی چیف بن جائے تے محلے والے فخر نال کہندے نے آرمی چیف دا تعلق ساڈے گاؤں نال، علاقے نال، محلے نال ہے۔ اگر کسے قوم دا فرد حکمران بن جائے او برادری فخر کر دیے ساڈا فرزند ہے، ساڈا ثبوت ہے، ساڈی برادری جو حکمران بن گیا۔ سننا تے عام نال فخر
ہوندا ہے۔ اللہ پاک نے اے فخر انسانیت نو عطا کیتا ہے۔ جن فخر نہیں کر سکتے، ملائکہ فخر نہیں کر سکتے، اے فخر انسانیت ہے۔ اللہ پاک نے انساناں نو اے فخر عطا کیتا ہے۔ انسانیت دے وچوں پیدا کر کے اللہ پاک نے امام کائنات نو او مقام عطا کیتا ہے کہ ساری کائنات دے اندر نبی پاک دے مقام جیسا کسے دا مقام یہ ساڈا فخر ہے۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، اور انسانیت دے وچوں مبعوث کرن دا دوسرا مقصد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین بیان کرنا ہے، دین سمجھانا ہے۔ اگر امام کائنات دا تعلق انسانیت دے نال نہ ہوندا، آپ انسانیت دے مسئلے کیویں سمجھاندے؟ اس واسطے آپ نے زندگی گزاری ہے تے زندگی گزارن دا طریقہ سمجھایا ہے۔ آپ نے شادی، آپ نے خوشی، آپ نے غمی، سارے معاملات نالے کر کے وخائے نے، نالے امت نو سمجھائے نے۔ سننا تے نال اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک نے فرمایا جو تواڈے اندر میں نبی بھیجے آئے او دی صفت کیے، او دی خوبی کیے، عزیز علیہ ما عنتم، امت دی تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے، امت دے دکھ نو اپنا دکھ سمجھدا ہے، امت دے درد نو اپنا درد سمجھدا ہے، امت دی مشکل نو اپنی مشکل سمجھدا ہے، امت دی پریشانی نو اپنی پریشانی سمجھدا ہے۔ سننا تے عام نال اس نبی نو ہر لمحے اپنی امت دا فکر، ہر ویلے اپنی امت دا فکر، دن تے رات اپنی امت دا فکر۔ سننا تے عام نال اگر میں سیرت دے مطالعہ کر کے بیان کراں تے مبالغہ نہیں ہوئے گا۔ تہاڈا اور میرا محبوب جے رویا تے امت دی خاطر، جے پریشان ہویا تے امت دی خاطر، جے غمگین ہویا تے امت دی خاطر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو امت دا اینا فکر۔ سننا تے عام نال نبی پاک دے دل دے اندر امت دا پیار۔ اگر آج سانو کو بندہ دس دوے نا کہ فلاں بندہ تیری بڑی فکر کردا ہے اور تیری غیر موجودگی دے اندر تیرا بڑا خیال رکھدا ہے، تیرا دفاع کردا ہے، تیرے والوں گل کردا ہے، تے اللہ دی قسم ساڈے دل وچ او دے بارے محبت پیدا ہو جاندی ہے کہ یار اینی میری فکر، اینا میرے نال پیار کہ میری غیر موجودگی جو میرا دفاع کردا ہے، میری عزت دا خیال رکھدا ہے، میرا فکر کردا ہے۔ ایک انسان ساڈے بارے فکر کرے، سانو خبر مل جائے کہ وہ بندہ ساڈے بارے فکر کردا ہے تو اللہ دی قسم ساڈے دل وچ او دے بارے احترام پیدا ہو جاندا ہے، محبت پیدا ہو جاندی ہے۔ پر میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں فکراں تو، آپ دیاں محبتاں تو، آپ دے پیار تو، آپ نے امت دا فکر کیتا، امت دی خیر خائی کیتی، امت نال محبت کیتی۔ اور قرآن و حدیث دے اندر دلائل موجود نے، کیوں پھر ساڈے دل دے اندر نبی پاک دی محبت پیدا نہیں ہوندی؟ ساڈا کوئی دوست ساڈی کنڈ پیچھے ساڈا دفاع کر دوے، اسی اودیاں تعریفاں کردے نہیں تھکدے، پھر سانو کوئی کم کہہ دوے، اللہ دی قسم ساڈے کول نہ ہی نہیں ہو سکدی، اسی کہنے یار اینا پیار کردا ہے، اینی محبت کردا ہے۔ جے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے نال محبت کرن تے انتہا دی محبت کرن، کیوں نہ اسی دن رات نبی پاک دیاں تعریفاں کریے تے
تے آپ دے اتے درود و سلام دیاں بارشاں برسائیے۔ کیوں نہیں پھر ساڈے دل دے اندر محبت پیدا ہوندی؟ کیوں اسی دن رات نبی پاک دی ذات تے درود پاک نہیں پڑھ دے؟ کیوں نبی پاک دا حکم نہیں من دے، گل نہیں من دے؟ کیوں آپ دی تعلیم تے عمل نہیں کر دے؟ کیوں نماز نہیں پڑھ دے؟ کیوں داڑھی نہیں رکھ دے؟ ساڈے نبی نو ساڈے نال محبت ہے تے سانو کیوں محبت نہیں؟ ایک انسان دی محبت دا بدلہ دینے والو کیوں نبی پاک دی محبت نو بھول گئے ہو، پیار نو بھول گئے ہو، امت دی فکر نو بھول گئے ہو؟ سننا تیام نال اینی کسے باپ نو اپنی اولاد دی فکر نہیں جنی نبی پاک نو اپنی امت دی فکر ہے۔ اینی سانو اپنے بچیاں دی فکر نہیں جنی نبی پاک نو ساڈی فکر ہے۔ اینی سانو اپنے والدین پینا پراواں دی فکر نہیں جنی نبی پاک نو ساڈی فکر ہے۔ اگر میں کہہ دیاں تے مبالغہ نہیں ہوئے گا، اللہ دی قسم سانو آپ خود نو اپنے آپ دی اینی فکر نہیں جنی ساڈی فکر نبی پاک نو ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے بارے فکر، محبت، پیار، توجہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل وچ امت دا پیار، امت دی محبت۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں انی آخذ بحجازکم، میں جدوں کائنات دے اندر آیا تے میں ویکھیا کہ لوگ جہنم دی طرف جا رہے نے، جہنم دے کنارے کھڑے نے، انہاں دے عقیدے انہاں دے اعمال ایسے جہنم ول لے کے جا رہے نے۔ امام کائنات نے فرمایا پھر میری محبت، میرا پیار، کاش تیرے اور میرے دل دے اندر بھی اے روگ پیدا ہو جائے، تیرے میرے دل دے اندر اے بیماری پیدا ہو جائے، کاش اے مرض سانو لگ جائے، انسانیت دی خیر خائی دا، نبی پاک دی امت دے پیار دا روگ سانو لگ جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جدوں کائنات نو ویکھیا جہنم دی طرف جا رہی ہے، عقیدے خراب، اعمال خراب، شرک و بدعت دے اندر مبتلا ہے، میں جدوں بچانا چاہیا تے میری مخالفت ہوئی، لوگاں نے دشمنی کی تھی پر میں پرواہ نہیں کی تھی کیونکہ نبی دے دل وچ امت دا فکر سی، امت نو جہنم کولوں بچان دا روگ لگا ہویا سی۔ نبی پاک نے فرمایا انا آخذم بحجازکم، میں تانوں تواڈے پچھوں کمراں تو پکڑ پکڑ کے، کپڑیاں تو پکڑ پکڑ کے، کھینچ کھینچ کے تانوں جہنم کولوں بچا رہا ہاں۔ سننا تے نال سیدنا ابو بکر تو لگ کے اج تک، اج تو لگ کے قیامت تک جتنے لوگ جہنم کولوں بچن گے مصطفیٰ دی امت دی فکر دی وجہ تو۔ سننا تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی امت نال کنی محبت اور کنا پیار۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان امت دی خیر خائی واسطے۔ دوسری حدیث آپ نے فرمایا لوگوں جدوں شام دا وقت ہو جائے، جدوں مغرب دا ویلا ہو جائے، آپ نے فرمایا بسم اللہ پڑھ کے تے اپنے دروازے بند کر لیا کرو، اپنے چھوٹے بچے، نابالغ بچے، انہاں نو مغرب تو بعد کروں باہر نہ نکلن دیا کرو، کیونکہ شام تو بعد حشرات الارض، کیڑے مکوڑے، بچھو، سانپ اپنیاں بلاں چوں نکل آندے نے، اور شام تو بعد جنات، شیاطین
شیاطین جو صبح دے نکلے ہوندے نے رہائش واسطے آرام واسطے شام نو واپس آندے نے نبی پاک نے فرمایا کتے کوئی چیز تواڈے بچے نو نقصان نہ پہنچا دے تواڈے بچے نو کوئی چیز ڈنگ مار دے تواڈے بچے نو نقصان پہنچا دے تانوں کنی تکلیف ہوئے گی تواڈی تکلیف مینوں برداشت نہیں تواڈا درد میرا درد تواڈی تکلیف میری تکلیف تواڈی پریشانی میری پریشانی تا اللہ پاک نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تیسرا فرمان آپ نے فرمایا شام ہو جائے تے اپنے دروازے بسم اللہ پڑھ کے بند کرو تاکہ جنات شیاطین تواڈے گھر دے اندر داخل نہ ہو سکن بسیرا نہ کر سکن اے پھر کئی بندے کہندے جی رات نو ڈر لگدا ہے ڈراؤنیاں خواباں ہوندیاں نے چیزاں دا کھڑاک ہوندا ہے اسیب ہو گیا ہے چھاتی تے بھار پہ گیا ہے کیونکہ تیرے گھر دے اندر جنات دا بسیرا شیاطین دا بسیرا تیرے گھر دے اندر رہائش اختیار کردے نے شرارتاں کردے نے سننا تے عمل تیسرا فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے لوگوں رات نو سون لگے اگر چراغ بلدا ہوئے دیا جلدا ہوئے انہوں بجھا کے سویا کرو کیونکہ ہو سکتا ہے رات چراغ جلدا الٹ جائے کوئی چوہا کوئی جانور انہوں گرا دوے بستر نو اگ لگ جائے تے نقصان ہو جائے اپنی امت دا نقصان برداشت نہیں رات نو دیا بند کر کے چراغ بجھا کے سویا کرو ہن سائنسدان کہندے نے کہ رات نو ہیٹر بند کر کے سومو سردی دا موسم میں ہیٹر چلاوندے ہو کمرے جو بند کر دیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم 1400 سال پہلے کہہ گئے کمرے دے اندر اگ جلدی ہوئے بجھا کے سونا ہے اگر جلدی رہ گئی تے نقصان ہوئے گا امت دا نقصان نبی نو برداشت نہیں اینی باپ نو محبت نہیں جنی نبی نو محبت ہے سنتے آنال اینی پرا نو محبت نہیں جنو نبی نو محبت ہے کیوں محبت ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کنیاں حدیثاں ہو گئیاں کنیاں ہو گئیاں 4 اختلاف ہو گیا ہے 3 نے کہ 4 نے اختلاف ہو گیا نہیں 4 نے میں سنائیاں میں پھر دوبارہ ریپیٹ کر دیتا 4 نے نبی پاک صلی اللہ میں ویکھنا چاہیا کہ توجہ کنی کے دھیان کنا کے توجہ اللہ پاک نے نبی نو امت نال پیار ہے محبت ہے سننا دھیان نال 5ویں حدیث امام کائنات نے فرمایا لوگوں میری امتی میرے امتی دا اگر جوتا ٹوٹ جائے آپ نے فرمایا جوتا گنڈنا پہ جائے جوتے نو پیر تو اتار کے پھر گنڈنا ہے ٹانکا لگانا ہے پیر دے اندر نہیں کیونکہ ہو سکتا ہے ٹانکا لگاندے سوئی پیر تے لگ جائے میرے امتی نو تکلیف ہوئے مینو اپنے امتی دی سوئی دی تکلیف بھی برداشت نہیں سننا تے عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت امت دی فکر تے امت دا پیار سننا تے عمل نبی پاک نے فرمایا اپنی امت نو اے میرے امتیوں جدوں بھی جتی پان لگنا ہے جتی چاڑ کے پاؤنی ہے جدوں جوتا پہننا ہے چاڑ کے جوتا پہننا
पहनना है, क्योंकि हो सकता है तुसा जूता उतारिया होवे फिर पहनन लगो जूते दे अंदर कोई सांप, कोई कीड़ा, कोई बिच्छू, कोई जहरीली चीज बैठी होवे। जूता पहनो ते तुहाडे पैर दे उत्ते कट दवे, डंग ला दवे। मैनू ये भी बर्दाश्त नहीं। सुनना ध्यान नाल। एक दफा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी मस्जिद चो निकले ते जूता पहनन लगे, आसमान तो चील आई। ओदा जूता सुरख रंग दा है। चील ने समझिया कि गोश्त दा टुकड़ा है। चील आई ते सुरख रंग दा जूता उठा के ले गई। जदों उठाया ऊपर जाके वेखिया गोश्त दा टुकड़ा नहीं बल्कि जूता है। चील ने फेंक दिता, छोड़ दिता। जदों जूता जमीन ते गिरिया ते जूते दे विचों बिच्छू निकलिया। हाय मेरे अल्लाह, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान हक है। बंद जूता जदों भी पहनन लगो झाड़ के पावो। हो सकता है कोई जहरीली चीज होवे तुहानू कट दवे, तकलीफ होवे ते तुहाडे नबी नू तुहाडी तकलीफ बर्दाश्त नहीं। उम्मत दी फिकर, उम्मत दी मोहब्बत, उम्मत दा प्यार। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, किनवी हदीस आप याद रखते जाओ, हदीसां बहुतियां ने ते आप ध्यान रखते जाओ, गिनती करते जाओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अगर मेरे उम्मती दा पैर दा एक जूता टूट जाए या गुम हो जाए, सिर्फ एक जूता पहन के नहीं चलना। एक जूता पहने आए, एक उतारे आए, इंज नहीं चलना। या दोवें पहनो तो या दोवें उतार दो। एक जूता पहनोगे तो एक नहीं पहनोगे। हो सकता है किते ठुड्डा लग जाए, जख्म हो जाए, ते मैनू अपनी उम्मत दा ठुड्डा लगना भी बर्दाश्त नहीं। क्यों बर्दाश्त नहीं? लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक और फरमान। आपने फरमाया, मेरे उम्मतियों जदों सौन लगो, अपने बिस्तर ते लेटन लगो ते अपना लिहाफ, अपना कंबल, अपना बिस्तर झाड़ के सोया करो। हो सकता है तुहाडे तकिए दे नीचे लिहाफ दे अंदर कोई जहरीली चीज छुपी होवे। तुसी अचानक आके बिस्तर दे अंदर लेट जाओ, तानू नुकसान पहुंचा दवे। अपना बिस्तर लिहाफ झाड़ के सोया करो। अगर कोई चीज नुकसान पहुंचा दवे, तकलीफ पहुंचा दवे, तुहाडी तकलीफ नबी दी तकलीफ, तुहाडा दर्द नबी दा दर्द नहीं बर्दाश्त। सुनना ध्यान नाल। एक और फरमान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ए मेरे उम्मतियो, अगर सर्दी दा मौसम है, बार बार वुजू करना पैंदा है, पानी ठंडा लगता है। अगर जुराबां पहनियां ने या मोजे पहने ने, वुजू करते हो ते मसा कर लवो। 5 नमाजा मुकीम आदमी मसा करके पढ़ सकता है। मुसाफिर होवे ते 15 नमाजा 3 दिन और 3 रातां मोजे जुराबां पहन के मसा करके नमाज पढ़ सकता है। मुकीम वास्ते एक दिन ते एक रात, मुसाफिर वास्ते 3 दिन ते 3 रातां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, पैर ते मसा कर लो। हो सकता है बार बार जूते तो बार बार मोजे उतारन नाल, जराबां उतारन नाल, पैर धोन नाल ठंड लग जाए ते मैनू अपनी उम्मत दी इन्नी भी तकलीफ बर्दाश्त नहीं। सुनना ध्यान नाल। एक और फरमान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे उम्मतियो, अगर किसी ने वुजू करना है ते वुजू के दौरान उन्हें अपने सर ते पगड़ी बन्नी है। पगड़ी बन्नन ते बड़ी मेहनत होंदी है, टाइम लगता है, बना के सवार के बन्ननी पैंदी है।
پگڑی بننی ہے سر دے اتے تے وضو کرنا پہ گیا ہے ہن پگڑی اتارے گا وضو کرے گا مسا کرے گا پھر دوبارہ پگڑی بنن تے محنت کرنی پائے گی تے تکلیف ہوئے گی ٹائم ضائع ہوئے گا نبی پاک نو اینی بھی تکلیف برداشت نہیں فرمایا پگڑی بننی ہوئے تے پگڑی دے اتوں ہی مسا کر کے نماز پڑھ لوے اللہ قبول کر لے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی امت نال پیار امت نال محبت سننا تے اندر ایک اور فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی نماز پڑھتے ہو وہ تے نماز دے دوران کسے دا وضو ٹوٹ جائے نماز دے دوران کسے دا وضو خارج ہو جائے تے کی کرے نبی پاک نے فرمایا جے وضو ٹوٹ جائے تے پھر صف دے وچوں نکلے کس انداز نال اپنے نک دے اتے ہاتھ رکھ کے تے صف چوں باہر نکلے کیوں نکلے کیونکہ نال والے نمازی محسوس کرنگے خورے ایدی نکسیر پھٹ گئی ہے نک چوں خونا لگ پیا اس واسطے نماز چوں نکل گیا ہے اے سمجھن اگر اونج نکلے گا تے دوسرے لوگ ایدے تے ہسنگے کہ نماز دے اندر ہوا خارج ہو گئی ہے وضو ٹوٹ گیا ہے دوسرے لوگ ہسن گے ایدی عزت ایدہ وقار ایدی شخصیت اینو شرمندگی ہوئے گی ہوا خارج ہوئی ہے پر فرمایا نک تے ہاتھ رکھ کے نکلے لوگ سمجھن نکسیر پھٹ گئی ہے تا نکلے آئے اگر لوگ ہسن گے ایدی شخصیت عزت وقار مجروح ہوئے گا لوگ ہسن گے تے اینو تکلیف ہوئے گی منو نبی ہو کے اپنی امتی دی اینی شرمندگی بھی برداشت نہیں کیوں برداشت نہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو امت دی فکر امت دی محبت امت دا پیار سننا تے اندر نبی پاک دے دل دے اندر امت دی کنی محبت ہے امت دی کنی فکر ہے نبی پاک نے فرمایا لولا ان اشق علی امتی لا مرتهم بالسواک ما کل وضو نبی پاک نے فرمایا میرا دل کرتا سی میں اپنی امت نو حکم دواں نماز واسطے جدوں وضو کرنا ہے تے مسواک شرط ہے جی میں وضو واسطے کلی کرنا ضروری ہے منہ دھونا ضروری ہے بازو دھونے ضروری نے اسی طرح مسواک کرنی بھی ضروری ہے میرا دل کرتا سی کہ حکم دے دیاں پر کیوں حکم نہیں دیتا لولا ان اشق علی امتی نبی پاک نے فرمایا منو امت دے اتے مشکل محسوس ہوئی بوجھ محسوس ہویا کہ ہر نماز وضو ویلے مسواک لبنی پائے گی ہو سکتا ہے مسواک نہ لبے تلاش کرنی پہ جائے ڈھونڈنی پہ جائے امتی نو پریشانی ہوئے میرا امتی پریشان ہو جائے اینی پریشانی بھی برداشت نہیں مسواک دا حکم دیتا اپنا دل کرن دے باوجود امت دی مشکل دی وجہ تو سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی امت نال کنی کو محبت کنا کو پیار اللہ پاک نے فرمایا فلا اللہ کا باخعن نفسک علی آثارہم ان یؤمنوا بہذا الحدیث اسفا اللہ پاک نے فرمایا سونیا مینوں فکر ہے کدے امت دے پیچھے لگ کے اپنے آپ نو ہلاک نہ کر لویں امت دے پیچھے لگ کے اپنے آپ نو نہ ہلاک کر لویں مینوں تیری فکر ہے نبی پاک نو امت دی اینی فکر اینی پریشانی اپنی امت دے نال اتنا پیار سننا تے نال اے امت دی محبت دے امت دا پیار ہے
کوئی دن ایسا نہیں تے کوئی لمحہ ایسا نہیں تے کوئی کڑی ایسی نہیں جدوں امتی دی فکر نہ ہووے. سننا تے عام نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے معراج کروائی تے 7 آسماناں تے بلایا, 7 آسماناں دی سیر کروائی. پہلا آسمان, دوسرا, تیسرا, چوتھا, پانچواں, چھٹا, ساتواں. تمام انبیاء نال ملاقاتاں بھی ہوئیاں, تمام انبیاء پیچھے, نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو آگے گزر گئے. 7ویں آسمان تو اوپر سدرۃ المنتہا تک چلے گئے, جس تو اوپر آج تک کسی دی رسائی نہیں, اس تو اتے آج تک کوئی جا نہیں سکیا. سید الملائکہ جبریل امین بھی نہیں جا سکے, اتوں تک انتہا ہے کیونکہ سدرۃ المنتہا ہے. میں قربان جاواں جتے سید الملائکہ دی انتہا ہے, اتوں سید البشر دی ابتدا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اتنا مقام عطا کیتا ہے میرے اللہ. او براق والا, او معراج والا, او طاعت یاسین دے تاج والا, او براق والا, او معراج والا, او طاعت یاسین دے تاج والا, بھلے باغ والا, بھلے راج والا. او دی فقیری تو میں شاہی وار دیواں, او اسلام والا, او قرآن والا, بڑی آن والا, بڑی شان والا. سنے جوڑیاں فلکاں تے چڑھ جان والا, میں اس تو انبیاء دی رسائی وار دیواں. حبیب خدا تو خدائی وار دیواں, سبے نعمتاں با صفائی وار دیواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم تمام انبیاء تو آگے چلے گئے, سدرۃ المنتہا تو اوپر. سننا تے نال اللہ دا قرب ملیا, قریب ہوئے. درمیان دے اندر نورانی پردے, ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم, ادھر اللہ دی ذات. اللہ نو ویکھیا نہیں, قرب ملیا ہے, کلام کیتی ہے, کلام کرن دا شرف ملیا ہے, ویکھیا نہیں. صحیح بخاری دی حدیث تہاڈی اور میری اما جان ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے. جڑا بندہ ایک گل کہے کہ معراج دی رات نبی پاک نے اللہ دا دیدار کیتا ہے, او نبی پاک دی ذات تے بہتان لگاندا ہے. کیوں؟ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. اللہ پاک نے فرمایا رب سب نو ویکھدا ہے, لیکن دنیا دی کوئی آنکھ اللہ نو نہیں ویکھ سکتی. سننا تے نال قرب ملیا, اللہ پاک نال نبی پاک نے کلام کیتی. اللہ پاک نے فرمایا سونیا دنیا تو آئے ہو, کوئی میرے واسطے کی لے کے آئے ہو, کوئی تحفہ لے کے آئے ہو کہ نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دنیا تو آیا تے تیرے واسطے 3 تحفے لے کے آیا, خاص تیرے واسطے 3 تحفے. کیڑے تحفے؟ التحیات للہ والصلوات والطیبات. اللہ میریاں بدنی عبادتاں, مالی عبادتاں, قولی عبادتاں, میریاں فعلی عبادتاں, جسمانی عبادتاں, ہر قسم دیاں عبادتاں اللہ فقط تیرے واسطے, تیری رضا واسطے, تیری ذات واسطے. یہ 3 تحفے چک کے زمین تو 7ویں آسمان تو اوپر تک آیا. اللہ
تین تحفے تیرے واسطے خاص نے. اللہ پاک نے فرمایا سونیا ہن محبتاں دا تبادلہ کریے. تیرے تحفے میرے واسطے تے میرے تحفے تیرے واسطے. اللہ پاک نے فرمایا سونیا جے تیرے تین تحفے صرف میرے واسطے خاص نے, انہاں دے اندر کوئی اور شریک نہیں, میرے بھی تین تحفے تیرے واسطے خاص. السلام علیکہ ایھا النبی و رحمت اللہ و برکاتہ. اے محبوب جی میری سلامتی, میریاں برکتاں, میریاں رحمتاں تیرے واسطے خاص. السلام علیکہ, علیکہ واحد دا صیغہ ہے, مذکر دا صیغہ ہے, صرف تیرے کلے واسطے, کوئی دوسرا شریک نہیں. نبی پاک نے فرمایا تین تحفے للہ, فقط اللہ واسطے. نبی پاک نے اللہ پاک نے فرمایا تین تحفے علیکہ ایھا النبی, صرف تیرے واسطے, کوئی اور شریک نہیں. نبی پاک نے فرمایا عرض کی تھی اللہ تیرے تین تحفے میرے واسطے نے, پر میں انج زمین تے نہیں جانا کہ صرف تحفے میرے واسطے ہون, پیچھے میری اینی امت ہے, گناہگار امت ہے, محبت کرنے والے. اللہ میں پیچھے جب پخدیاں کولیاں تے بلال نو چھڑ کے آیا کی دساں گا. اللہ مارا کھان والے اپنے صحابہ نو چھوڑ کے آیا, قربانیاں دین والے جان نثاراں نو چھوڑ کے آیا کی دساں گا کہ صرف اپنی ذات واسطے تحفے لے کے آ گیا. نہیں, اللہ صرف اپنی ذات واسطے خاص قبول نہیں, اللہ پیچھے میری امت ہے. ایتھے کوئی بندہ کونسلر بن جائے, چیئرمین بن جائے, بلدیہ حال وچ پہنچ جائے, محلے داراں نو بھول جاندا ہے, ملن واسطے جاؤ ٹائم نہیں دیتا. ایم پی اے بن جائے, پنجاب اسمبلی چ پہنچ جائے, اپنے کارکناں نو بھول جاندا ہے. ایم این اے بن جائے, قومی اسمبلی چ پہنچ جائے, وزیر بن جائے, تمام ووٹر سپورٹر ختم, علاقے نو خیر بعد ہن پھر 5 سالاں بعد ہی دسے گا. لیکن میں قربان جاواں اللہ پاک نے جتھوں تک میرے مصطفیٰ نو پہنچایا ہے کوئی انسان نہیں پہنچ سکتا, کوئی نبی نہیں پہنچ سکتا, کوئی پیغمبر رسول نہیں پہنچ سکتا. جتھوں تک اللہ نے تواڈے اور میرے پیر و مرشد نو پہنچایا ہے اوتھوں تک پہنچ کے اللہ دے قریب جا کے نہیں بھلے اپنے کارکناں نو, نہیں بھلے اپنی امت نو, جان نثاراں نو. اللہ تے تحفے میرے واسطے نے, پر میں انج نہیں جانا کی دساں گا جا کے اپنی گناہگار امت نو. جے رسائی ملی ہے تے اپنے واسطے لے کے آ گیا, کسے دی فکر کوئی نہیں. نہیں, اللہ اپنی امت واسطے چاہیدا ہے. اللہ میں امت دے تحفے تو بغیر نہیں واپس جانا. اللہ پاک نے فرمایا سونیا جا پھر جویں تیرا دل کردا ہے تو انجی کر لے. تے نبی پاک نے پھر اللہ دے سامنے کیا السلام علینا. اللہ پاک نے فرمایا سی علیکہ ایھا النبی, کلے نبی واسطے, پر نبی پاک نے فرمایا السلام علینا وعلی عباد اللہ الصالحین. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوری امت نو نال رکھیا ہے. امت دا فکر, امت دی محبت ہے. او تام محبت نال کیا کرنا, او کدی منگیاں دعاواں او یاران دے وچ, کدی روئے کلے بہ کے غاران دے وچ. او کتنا احساس امت دسی
پیر نو اے دے لئی رو رو کے رب نو مناوندا رہیا سننا تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امت نو نال شامل کیتا ہے امت دی محبت تے امت دی فکر تے امت دا پیار اللہ پاک نے پھر اور تحفے دیتے اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ دیتا 50 نمازاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قبول کر لیا کہ تحفے زیادہ مل رہے نے 50 نمازاں دا تحفہ مل گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم خوش ہوئے خوش ہو کے واپس پلٹائے مردیاں 6ویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی محبوب جی توڑ جا کے اللہ پاک نو مل کے آئے ہو رب نے کوئی تحفہ دیتا جے کہ نہیں ہاں موسیٰ اللہ نے تحفے تحف دیتے نے آ تحفہ ایک تحفہ 50 نمازاں موسیٰ علیہ السلام نے عرض کی تھی محبوب جی 50 بہتیاں نے کٹ کرواؤ بہتیاں نے نبی پاک نے فرمایا نہیں موسیٰ بہتیاں جے نبی پاک نو بہتیاں محسوس ہوندیاں تے اوتھوں نہ ہوندے بہتیاں محسوس ہوندیاں تے اوتھوں قبول نہ کر دے بہتیاں محسوس ہوندیاں تے اوتھے گل کر دے نبی پاک نو بہتیاں نہیں آپ نے فرمایا نہیں موسیٰ ٹھیک نے اگلی گل موسیٰ علیہ السلام نے عرض کی تھی محبوب جی میں بھی ایک امت نو ہنڈا کے آیا ایک امت نال میں بھی ورت کے آیا 50 نمازاں تواڈے واسطے بہتیاں نہیں پر تواڈی امت دے اُتے بوجھ ہے امت دے اُتے بوجھ ہے جدوں نبی پاک نے امت دا نام سنیا تے امت دا بوجھ سنیا نہیں برداشت پیچھے مڑ پہ گیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ میں قبول کر لیا سن پر میری امت دے اتے بوجھ ہے اللہ نہیں امت دا بوجھ برداشت امت دا دکھ نبی دا دکھ امت دا درد نبی دا درد امت دی مشکل نبی دی مشکل اللہ زیادہ نے کم کر دے 40 رہ گئیاں پھر گئے 30 رہ گئیاں پھر گئے 20 رہ گئیاں پھر گئے 10 رہ گئیاں پھر گئے اللہ پاک نے فرمایا سونیا 5 رہ گئیاں 5 پڑھو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیچھے مڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم مڑ پہ اللہ پاک نے فرمایا سونیا ٹھہر جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم ٹھہر گئے خورے پھر رپیٹ ہون لگیاں نے سارا کوٹا پھر واپس آن لگا ہے پیچھے مڑ پہ اللہ ہون کی گل ہے اللہ پاک نے فرمایا سونے اللہ تبدیل کلمات اللہ میرے کلمات تبدیل نہیں ہوندے لوہے محفوظ دی اندر میں 50 لکھیاں نے میرے کول 50 ہی نے سونا نبی پریشان پھر آ گئیاں 50 دیاں 50 واپس پیاریا میرے کول 50 ہی لکھیاں نے میرے کلمات تبدیل نہیں ہوندے میرے فیصلے کدی بدلتے نہیں میں 50 لکھیاں نے 5 کر دتیاں نے تیری محبت ویکھ کے امت دے نال پیار ویکھ کے 5 کر دتیاں نے جا اپنی امت نو جا کے دس دیں 5 پڑھن گے پر میں ثواب 50 دا عطا کراں گا سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت نال محبت امت نال پیار آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے لکل نبی دعوت مستجاب ہر نبی نو اللہ نے اختیار دیتا جدوں کوئی مشکل پیش آئے تانوں اختیار ہے ایک دعا کرو جڑی کرو گے میں قبول کر لواں گا جو منگو گے عطا کر دیاں گا جی میں کہو گے اونجی کر دیاں گا ہر نبی نے اپنا اختیار استعمال کر لیا کوئی مشکل بنی تے دعا کر لئی ویسے اللہ پاک اپنے انبیاء دیاں دعاواں قبول کر دینے پر ایک خاص اختیار ہے کہ جی میں کہو گے اونجی کر دیاں گا ہر نبی نے جدو مشکل پیش آئی ویلا آیا دعا کر لئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اختیار ملیا آپ نے دعا نہیں کی تھی کیوں نہیں کی تھی کیا
آپ دے اتے کوئی مشکل نہیں آئی، مشکلات آئیاں کہ آپ دے اتے کوئی پریشانی نہیں آئی، پریشانیاں آئیاں۔ سنتے آمدار جدوں بندہ مصیبت دے اندر ہوئے، مشکل دے اندر ہوئے، پریشانی دے اندر ہوئے، ادوں بندہ سارے ٹل لا لیندا ہے، سارے اختیار استعمال کر لیندا ہے، ساریاں سفارشاں تے سارے مشورے تے سارے بندہ پھسیا ہوئے تے کوئی کوشش رہن نہیں دیندا، ہر کوشش استعمال کرتا ہے۔ پر سننا تے آمنال نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اختیار جدوں اوکھا ویلا آوے دعا کرے ہو جویں کہو گے انجی کر دیاں گا، دعا نہیں کیتی۔ میرا سوال کیا آپ دے اتے کدی کوئی مشکل آئی نہیں؟ ہائے میرے اللہ، مشکلات نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے دے اندر پریشان نے، باپ سر تے نہیں، ماں سر تے نہیں، دادا سر تے نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان، دکھی، غمگین، ظاہری آسرے تے سارے کوئی نہیں، برادری والے مخالف، شریکہ مخالف، لوگ دشمن، ایسے عالم دے اندر آپ دیاں سکیاں بیٹیاں نو طلاقاں آ رہیاں نے۔ اللہ دی قسمیں بندہ ہر دکھ برداشت کر لیندا جے، بیٹیاں دے صدمے تے بیٹیاں دے دکھ انسان نو قبراں تک پہنچا دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اتے دکھ اور پریشانیاں کیوں نہیں آئے؟ آپ دیاں بیٹیاں نو طلاقاں ہو گئیاں، آپ نے اختیار استعمال نہیں کیتا، آپ نو خاندان سمیت، گھرانے سمیت شیب ابی طالب دے اندر قید کر دیتا، کھان نو کچھ نہیں، پین نو کچھ نہیں۔ مکے دی شہزادی رئیس اور مالدار سیدہ خدیجہ چمڑا کھا رہیاں نے، درختاں دے پتے کھا رہیاں نے، بچیاں دے رون دیاں آوازاں تے چیخاں مکے والیاں نو سون نہیں دیندیاں، دکھ آیا پر اختیار استعمال نہیں کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خبیب نو سولی تے لٹکایا گیا، اختیار استعمال نہیں کیتا۔ آپ دے بلال نو پخدیاں کولیاں تے لٹایا جاندا، جسم دے وچوں خون نکل کے، چربی نکل کے، پگل کے کولیاں دے اتے پیندی تے کولے ٹھنڈے ہو جاندے، پر بلال دا ایمان ٹھنڈا نہیں ہوندا، نہیں اختیار استعمال کیتا۔ سننا تے آمنال میدان احد دے اندر سر مبارک زخمی ہویا، دند مبارک شہید ہویا، 70 صحابہ کٹ گئے، سکا چاچا محبت کرنے والا ٹکڑے ہو گیا، اختیار استعمال نہیں کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے عمار بن یاسر دا خاندان ذبح کر دیتا گیا، ٹکڑے کر دیتا گیا، اختیار استعمال نہیں کیتا۔ نبی پاک نے فرمایا عائشہ دنیا دی زندگی تے اتے بڑے دکھ تے صدمے آئے، پر طائف دا دن مینوں ساری زندگی نہیں بھولدا، میں اللہ دا پیغام سنان واسطے گیا، انہاں پتھر مار مار کے اوباش گھنڈے مگر لگا دیتے، لہو لہان کر دیتا، جبریل بھی آگے، ملک الجبال بھی آگیا، سونیا اشارہ کرو تو پہاڑاں تے درمیان اس بستی نو پیس کے آٹا بنا دئیے، نہیں اختیار استعمال کیتا۔ محبوب دی زندگی تے دکھ آئے، آپ نے دکھ برداشت کیتے، امت نو ترجیح دیتی، مشکلاں برداشت کیتیاں، امت نو ترجیح دیتی، صدمے برداشت کیتے، امت نو ترجیح دیتی۔ پیاریا تواڈے جو ہاتھ دے اندر اختیار سی کیوں استعمال نہیں کیتا، کیوں نہیں کیتا؟ سننا تے آمنال نبی پاک نے فرمایا وَإِنْ اخْتَبَّاتُ دعوتی شفاعۃ لِأُمَّتِی یوم القیامہ۔ اے میرے اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت ہے نا، پیار ہے نا، سانو ذرا جنی تکلیف آ جائے اسی ساریاں کوشاں منٹ تو پہلوں استعمال کر لینے ہیں، لیکن نبی پاک دی محبت ہے، پیار ہے، امت دی فکر ہے،
ہائے میرے اللہ پیارے کیوں نہیں جے پھر اختیار استعمال کیتا زندگی دکھاں دے اندر مصیبتاں دے اندر گزار لئی مکے والیاں نے مکہ چھڈن تے مجبور کر دیتا ہجرت کر کے مدینے چلے گئے کروں بے کر ہونا برداشت پر اختیار امت واسطے مکہ چھوڑنا برداشت پر اختیار امت واسطے سنو تیام نال ان خطابات و دعوتی شفاعت امتی یوم القیامہ نبی پاک نے فرمایا میں اختیار سنبھال کے رکھے آئے قیامت والے دن جدو میری ساری امت جمع ہوئے گی امت دے گناہگار لوگ آن گے پیاریا بڑے گناہگاراں پاپیاں خطاکاراں ساڈی سفارش کرو نبی پاک نے فرمایا او دن میں اللہ دی عدالت وچ کھلو کے کہاں گا اللہ تو دنیا تے مینوں اختیار دیتا سی کہ جڑی دعا کرو گے قبول کر لواں گا جو منگو گے عطا کر دیاں گا جویں کہو گے اونج کر دیاں گا اللہ ہن میں اختیار استعمال کرن لگا اللہ ہن دعا کرن لگا شفاعت امتی یوم القیامہ اللہ اے ہوئی دعا ہے کہ میری امت گناہگار ہے تو اپنی رحمت نال معاف کر دے اور جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی اور جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے پاپاں تے گناہاں دی صفائی ہو گئی اور تاں سی نبی پاک دی بیعت کیتی ہے تاں سارے جہان نال بگاڑ کے مصطفیٰ نال لگائی ہے اور تاں سی سارے جہان دے مرشداں دیاں بیعتاں توڑ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال اپنی نسبت جوڑی ہے اور آپ دی بیعت کیتی ہے کیوں اس بیعت نے قیامت والے دن ساڑے کم ہونا ہے اور جدی نبی پاک تک رسائی ہو گئی او دے پاپاں تے گناہاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا نبی پاک نو امت نال پیار ہے امت دی فکر امت دا درد امت دی محبت ہے امت نو بھی چاہیے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرے ایک عام انسان ساڑی فکر کرے اسی دے دیوانے ہو جاندے ہیں امام کائنات ساڑی فکر کرن سانو پرواہ نہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہر فرمان ہر حکم تے دل و جان تو عمل کرو تے دن رات رج رج کے مصطفیٰ دی ذات تے درود و سلام دیاں بارشاں برساؤ اللہ پاک سانو نبی پاک دا سچا اور پکا محب اور غلام بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کیے سجنوں ماں دا رتبہ کیے سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے
کلیاں چھڑ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی